الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب کریم اس سارے نے گناہ معاف فرما، غلطے کو تو درگزر فرما، سب دے پریشانیاں دور فرما. اے اللہ جنہیں بچے یا بچے نے قرآن مکمل کتے اللہ ہی نے دے تو پھیلوں پورے علاقے تے رحمت فرما. حاضرین محفل دے تمام مسائل کو حل فرما. آمین بیمارے کو صحت عافیت عطا فرما. آمین تندرستی والی نعمت تو مالا مال فرما. آمین بے اولادے کو اولاد نرینہ اولاد صالح عطا فرما. آمین جنہیں دے اولادیں سب دے اولادے کو نیک صالح فرما بردار بنا، والدین واسطے ذریعہ نجات بنا. یا اللہ جنہیں بچے یا بچیاں نے قرآن مکمل کیتے انہیں کو قرآن تے چلنا آسان فرما. عالم بعمل بنا. یا اللہ محدث زمان بنا، مفکر قرآن بنا. والدین واسطے ذریعہ نجات بنا، خاندان واسطے ذریعہ ہدایت بنا. اے اللہ ساری حاضری کو قبول فرما، یہ تھوڑی جی محنت کو ذریعہ نجات بنا. تمام مقروضے نے قرض تو ہی اتروا، سب در رزق فراغ فرما. یا اللہ بھئی اللہ وسائے صاحب کو انہی بہترین جزا عطا فرما. اللہ انہی محنت کو قبول فرما. انہی والدین دے تے رحمتہ نازل فرما. انہی خاندان دے مشکلات کو حل فرما. آپس اندر سب کو یا اللہ اتفاق اتحاد نصیب فرما. یا اللہ یہ پورے علاقے تے گھر گھر تے خیر و برکات عطا فرما. اللہم جتنا کوئی مسلمان پریشان ہیں سب مسلمانیں نے پریشانیاں دور فرما. ملک پاکستان دی حفاظت فرما، عالم اسلام دی حفاظت فرما. یا اللہ حرمین شریفین دے تقدس کو تا قیامت دو بالا فرما. رب کریم جو کچھ منگ سکے ہیں عطا فرما. یہ مسجد مدرسے دے جو ضروریات ہیں اپنے خزانے جو پورے فرما. اہل سروت دلی اندر محبت پیدا فرما، احساس پیدا فرما. رب کریم جو منگنا چاہی رہا نہیں منگ سکے وہ بھی عطا فرما. اے اللہ سب منگل ڈانی اندہ مگر تے کو لیوان ڈام دے تو بغیر منگے عطا فرما. اس سارے نے جتنا رشتہ دار یا دوست احبابی دنیا تو رخصت ان سب دی مغفرت فرما، سب دے قبریں کو روشن فرما. یا اللہ حقیقت دے اندر سب منگان ڈانی اندہ مگر تے کو لیوان ڈان دے تو بغیر منگے عطا فرما. ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار. وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.